دا پہلا بانگا میرا بلال ہے، دوجا بانگا عبداللہ بن ام مکتوم ہے۔ تے جدو آقا دنیا تو جاندے نے بلال نے اذان دینی چھڑ چھڑی تے صحابہ نے بلال اذان نہیں دیندا، فرمایا جدو اگے میں اشہد ان محمد رسول اللہ کہی نازاں تے سامنے جگاں دے پیر نظر آوندے سن، تے ہن میں جدو اذان کہنا مینوں آمینہ دا لال نظر نہیں آوندا تے میرا دل نہیں کردا اذان کہن تے مدینہ چھڑ دتا تے شام تے ٹر جاندے نے۔ ایک دن شام دے اندر انہاں نوں خواب آوندا ہے تے آقا خواب چ ملدے نے، بلال ساڈا شہر ہی چھڈ کے ٹر گیا ہے، تیرا ہن تے دل نہیں کردا۔ اللہ میرا شہر ہی چھڈ کے ٹر گیا ہے، تیرا ہون تے دل نہیں کردا۔ سامان بن لیا ہے، مدینے آؤندے نے، پورے مدینے چ کوہرام مچ جاندا ہے کہ نبی دا بانگا بلال آ گیا ہے، نبی دا بانگا بلال آ گیا ہے۔ اللہ اللہ مدینے دیاں عورتاں چھتاں تے چڑھ جاندیاں نے۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ رات پیندی ہے تے سارے صحابہ آندے نے، بلال سانو نبی دے زمانے والی اذان تے سنانا۔ بلال آندے نے میرے کول اذان نہیں کہی جاندی، اج مینوں آمینہ دلال نظر نہیں آوندا۔ میرے بلال انکار کر دے نے۔ حضرت حسن تے حسین آن کے آندے نے، چاچو جی سانو نانے والی اذان سنا دیو۔ بلال نے حسن تے حسین نو سینے نہ لایا، آندے نے او نبی دیو نواسیو، تھوڑی تے نبی نہیں سی موڑدا، میں کیویں موڑاں۔ میرے بلال نے اذان شروع کی دی ہے تے مسجد نبوی کھٹا کھچ لوکاں نہ پر جاندی ہے، اشہد ان محمد رسول اللہ تے اوندے نے تے بلال گش کھا کے زمین تے ڈگ پیندا ہے۔ بلال بے ہوش ہو جاندے نے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا چہرہ ہی بلال نو نظر نہیں آیا۔ ویکھ لے بلال تاکید اہل حدیث دے کول ہے، اسی وی آنے ہاں آمینہ دلال ہر جگہ تے حاضر ناظر نہیں جے، نبی پاک ہر جگہ تے نظر نہیں جے آوندے۔ آقا علیہ السلام دا وجود پاک قبر پاک دے اندر ہے، آپ دی روح پاک جڑی ہے جنت دے اندر ہے۔ جس طرح صحابہ نے نبی نو دفن کیتا ہے، میرے پیغمبر دا وجود اقدس اج وی قبر پاک دے اندر اوویں ہی ہے، کیونکہ خاصا نبیاں دے وجود نو قبر دی مٹی کھاندی۔ اللہ اللہ اللہ، اے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے، آئیے میں ایک حدیث اور سنا دیاں تے مسئلہ واضح ہو جائے۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ دے بارے دے اندر جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، حضرت سعد نے کنا مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم ستۃ نفر فقال المشرکون اطرد هؤلاء عنك فلا يجترئون علينا وكنت انا وابن مسعود وبلال ورجل من حذیل واخران ہاندر مشرکین مکان دے نے۔ حضرت سعد کہندے نے میں جگاں دے پیر دے نال تے مشرکین مکان دے نے، ولا اطرد هؤلاء، اجر تیرے نال غریب لوگ نے نا، انہاں نو دفع کر، اے نال نال لئی پھرنا ہے۔ اے مشرکین مکان نے گل کہی کہ انہاں نو دفع کرو جی، تے آسمان تو قرآن لے کے جبریل آ جاندا ہے۔ یہ کون لوگ سن؟ حضرت عبداللہ بن مسعود سن، بلال سن، دیگر صحابہ سن۔ تے جدوں مشرکین مکہ نے کیا انہاں نو ساڈے نیڑے نہ آون دئی، انہاں نو دفع کر دے، ارشتو قرآن لے کے جبریل آ جاندا ہے، ولا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی یریدون وجهہ ما علیک من حسابهم من شیء وما من حسابک علیہم من شیء فتطردهم فتکون من الظالمین۔ سونے آئے مشرکان دے نے، انہاں نو دفع کرو، میں رب کہنا انہاں مشرکان نو دفع کر دے۔ اے جڑے غریب لوگ نے انہاں نو اپنے سینیاں نہ لا کے رکھ۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو آقا پوچھتے ہیں، بلال تو چلنا زمین تے میں، تیری چلن دا کھڑاک جنت چ جاندا ہے، کیڑا عمل کرنا ہے؟ لو یو عمل سنو،
اللہ رسول جدوں وضو کرنا ادو ہی 2 نفل پڑھنا. کی پڑھنا؟ جدوں وضو کرنا 2 نفل پڑھنا. یہ 2 نفلان کی عظمت ویکھو کنی ہے. چلدا مکے دیاں گلیاں چ جتیاں دا کھڑاک جنت چ جا رہے. سبحان اللہ سبحان. ایک دن نا ایک بندہ بالغ بلال ان الناس يفضلونه على ابي بکر فقال كيف يفضلون اليه وانما انا حسنه من حسناته. حضرت بلال کو ایک بندہ آندا ہے بلال تیری عظمت نہیں ہے کہ تو ابو بکر نہ بھی اگے لنگ گیا. حضرت بلال آندے نے ابو بکر نالوں اگے میں نہیں لنگ سکتا کیونکہ ابو بکر دی زندگی دے اندر جڑیاں نیکیاں نے انہاں نیکیاں دے وچوں بلال بھی ایک بڑی وڈی نیکی ہے. کہ بلال نو آزاد کران والا کون سی؟ وہ بولو تے صحیح. ابو بکر رضی اللہ تعالی عنہ. سبحان اللہ سبحان اللہ. یہ بلال رضی اللہ تعالی عنہ. میرے بھائی جدو مکہ فتح ہویا ہے نبی علیہ السلام فاتح بن کے مکے چ داخل ہوئے کہ آقا فرماندے نے اینا بلال. میرا بلال کتھے ہوئے؟ جی اللہ رسول. فرمایا بیت اللہ دی چھت تے چڑھ جاتے اذان کہہ دے. ہائے بڑے بڑے چودھری بڑے بڑے وزراء بڑے بڑے عمراء ویکھدے رہ گئے. بلال چھت تے چڑھے نا تے آندے نے سامنے بازاراں چ نظر پئی تے میریاں چیخاں نکل گئی. جنہ بازاراں چ منوں امیہ ماردا سی نا تے لیکن جدوں چیخاں نکل گئیاں تے جدوں بلال نے چھت دے اوتے کھلو کے کہا نا اللہ اکبر اللہ اکبر پھر آواز پورے مکے چ گونجی بلال دی. تے بلال آندے نے امیہ دے دکھ سارے بھول جگاں دے پیر ایک سفر دے اندر نے آقا فرماندے نے بلال اہی سون لگے ہاں تو نہیں سونا. تو صبح دی اذان بھی کہنی ہے کہ سانو نماز واسطے بٹھا. آقا سو گئے صحابہ بولو سو گئے تے بلال آندے نے میں بھی ذرا تھکیا ہاں ٹائم تے جے واو ہے تے میں بھی تھوڑا جہا لگنا ہے سیدھا کر لاں. اوٹھی نہ ٹیک لائی بلال ریوی سو گئے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام. سورج چڑھدا تے شعاواں نبی دے چہرے تے پئیاں. بلال بلال جی جی یار او تینوں کیا سی اذان کہنی ہے نماز واسطے تھانا تو ہی سو گیا ہے. سونیا محبوبہ جس رب نے تھانوں سوایا ہے اونے مینوں بھی سوا چھڈیا ہے. اللہ اللہ اللہ. اس واسطے میرے بھائیو آئیے ذرا غور کیجئے. اے بلال رضی اللہ تعالیٰ عنہ پوری کائنات دیاں سلطنتاں میں بلال دیاں جتیاں تو قربان کر دیواں. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اے میرے پیغمبر دا وزیر خزانہ بھی ہے. نبی دے گھراں دے سارے سودے ٹوٹل حضرت بلال لے آ کے دے دے. نبی علیہ السلام نے بلال نہ پیار بھی بڑا سی. جڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے. چھری پھیر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے. روم چین فارس ابد چھڈ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے. مسروری انہاں ہور کی لینا خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے.